جانے بابا ہس کونا پر صبر میں نے بابا جی میں نا علی اکبر دی شہادت محرم وچ پڑھنا کیونکہ میں اتنا بڑی مجلسیں پڑھی ہیں میری کیونکہ وکری عطا آئی میرے بابے تے شہزاد علی اکبر دی میں کوشش کرنا نا میں جنا علی اکبر پڑھا نا میں اپنے رنگ چ نہ پڑھدا جی میرا بابا وین کرتا ہی نا میں انہاں رنگ چ کرتا سیدا ہاتھ پہ دکھنا اے سارے دادار دے 18 دفعہ زوارا بیت اللہ دا حاجیاں امام حسین دا سب تو چھوٹا ذاکر تے کو سزا دے دے اوکھ لان دا واسطے پہلے وین تے رون نہ آوے اتنی ہے کریں تیری ہے دی آواز قریب والا مومن سن گئے اولے اولے دے لا جل دے آدھے ہاں بابا جلدا تے جلان تو پہلے میں کچھ منگدا سیدا دے منگ رو نہیں آدھے میں منگا تے مت ناراض دیو بھی امیدی دے بہ کے آدھے کدی سنائی جو بندے لے جوان پتر دے بڑھڑے پیو ناراض تے ہوئے ملاو یار تو میرا لازے دا مہمان جیڑی چیز منگے میں تے کڑیاں جیڑے مومن دی منت کی دے دے جان تا کو ہے نہیں کر سکا میں کو ذکر دی قسم اے ہی کا جگر دے بیا پیو دے قدمان دے ہاتھ رکھ کے تے نرا اون دی وے تے میں کو نکلی ویڑ ملا اے میرے جگر دی دل دے یار مٹی تے بہ کے دے نیک مدینے آلے بابا ویڑے خالی جندرے نی تین میری بیڑ کوئی نہیں سیدہ آلے نانے دے روزہ دیکھ آلے نانے دے روزہ خالی ہے میری بیڑ کوئی نہیں جڑے بھیڑ آلے بھیرا بیٹھے ہو سیدہ آلے اتا دے جتا ٹور دے لے پیرے لا او جوانوں ذکر دی قسمیں جدہ پیرے آدھے بابا پھر جی چادر دوان تئی میں کو زندگی گھنا سیاد آدھے زندگی دیکھی لوڑی آدھے بابا میری بین دھوپ دے سندی حوصلہ کریں بھائی حوصلہ کریں جوانی یہ ہوئی سیاد آدھے جھوڑی چاک کے دعا پی مگنا دعا مگنی کر رہا سلام جی بابا میں نوکر بابا جی بابا سر
بڑا عرصہ حاجی ناصر عباس نو تھا گالے تہاڈی دھرتی دے نوکری نہیں سکے ویلے دا مالے سب مکمل سیادت ادا کرے تیری لڑدی ہیں تے سکے والے کو مکمل سیادت ادا کرے اگر آکھو انہاں دے حصے دویں کی دی ونجا ایویں بچڑے کٹیاں دا ہے اج اکبر تیرے بابے تو اک ارمان ہے اکبر دے بابا کیڑا ارمان ہے لو کیا دان دے تیرے بچڑے ہوئے نا میں جا کے کھڑا دان دے تیرے بچڑے حسنا بھائی کرا کھڑا جڑے ہلکے دے ماپیو پورا پنڈال ہتھ کھڑا کرے جڑے ہلکے دے ماپیو سب پہلے اکبر نواز دے جن ہتھ دین بابا جی اے بولا میرے نالے کیا ہے لڑدی ہنڈی قسم ہے بابا جی اے غازی دا اللہ میں میں سر تے رکھی کنا ہن بھویں مرو تے بھویں بچو اے بزرگ گئی آکھے میرا جوان پتر مر گئے بے کوئی اکبر دی شاہدا سنا ہن میں پڑھدا ری وے جدا تے دا پتر مویا ہو سی لوکاں تے کو تسلیاں دیندیاں سن لوکاں تے کو کپڑے تے بند کیتا ہو سی حسین پتر تے ود ہے جتا حسین ٹر گئے شامی اگوا کے تاڑیاں مرے نے بھائی آدھے تیرے اکبر کو بچی میں ماری ہے بھائی آدھے تیرے اکبر کو تمہارے میں مارے بھائی آدھے تیرے اکبر کو سانگ اے آنی زدماغ